بابا جی کی لکھدے نیں کہ کیتی جیوندیاں جے نہ خدمت ماپیاں دی، مویاں ڈھونگ رچان دا کی فائدہ، پہلاں کول بہہ کے دکھڑا پھولیا نہیں، پچھوں رون کرلان دا کی فائدہ۔ ساہ ہوندیاں بھکھ نہ پیاس پچھی، پچھوں دیگاں چران دا کی فائدہ۔ تصدق جیہدے تے ماپے نہ راضی ہوون، اوہدا مکے ول جان دا کی فائدہ۔ تیرا مال سارا تیرے باپ دا اے، پچھ اپنے ایس ضمیر کولوں، حکم باپ دے تے کیویں جان دینی۔ پچھ علی دے پاک شبیر کولوں۔ اسماعیل وی چھری دے ہیٹھ آیا، پچھ باپ دی پاک تعبیر کولوں۔ شان باپ دی حیدرا رب دسے، پچھ قرآن دی پاک تحریر کولوں۔ اسماعیل نے دسیا اے لوکو، باپ کھرے جدھر اودھر جائیدا اے، باپ حق دے راہ قربان کردے، فیر پرت پچھاں نہ آئیدا اے۔ تیرے ہتھ ویلا اکو وار میلا، ویلا ہتھوں نہیں گوائیدا اے۔ راضی باپ جے ہووے نہ حیدرا اوئے، تے فائدہ کی فیر تیری کمائی دا اے۔ بابا جی کی لکھدے نیں کہ اوہنوں ملے سرداری جہان والی، اوہ جیہڑا باپ نوں راضی رکھدا اے۔ تینوں باپ دسے، مینوں پیر دسے، فرق اپنی اپنی اکھ دا اے۔ ڈگا ہویا جو باپ دے وچ قدماں، اوہ ککھ وی سجنا لکھدا اے۔ کٹا باپ سنے دے جوڑیاں دا، سرما ناز فقیر دی اکھ دا اے۔ آخری شعر ہے کہ جنے ماں تے باپ دی ہک تائی، اوہ نہیں چین جہان چ پا سکدا، بھاویں زاہد عبادتاں کرے لکھاں، نہیں وچ بہشت دے جا سکدا۔ ماں باپ جیہدے اتے ہون راضی، اوہنوں کوئی نہیں دکھ پہنچا سکدا۔ بلال حیدرا جے کرن دعا ماپے، بیٹا کدے شکست نہیں پا سکدا۔ بلال حیدرا جے کرن دعا ماپے، تے بیٹا کدے شکست نہیں پا سکدا۔ ماشاءاللہ بھئی، ماشاءاللہ۔